یا اوایا قرآن اکڑا پی عمل یا دا قلی کتاب دے درب لم یزل او دا قلی کتاب دے درب لم یزل او اوایا قرآن اکڑا پی عمل یا اوایا قرآن اکڑا پی عمل یدا قلی کتاب دے درب لم یزل او نم دا اللہ یاد کشورو کتلاوت یا گٹا دا دنیا دا دا آخرت یا نم دا اللہ یاد کشورو کتلاوت یا گٹا دا دنیا دا دا آخرت یا نو دا بدی پکار شی موکو چلول یا دا بدی پکار شی موکو چلول یا دا قلی کتاب دے درب لم یزل یا نرور پلوستوئے اجر ملابیگے وانا مشکلات پی یکدم سانیگی یا نرور پلوستوئے اجر ملاویگی وانا مشکلات پی یکدم سانیگی یا دا طول مشکلاتو اشتدی پتی حل یا دا طول مشکلاتو اشتدی پتی حل یا دا قلی کتاب دے درب لم یزل یا نظر پہ خوشحالی گی دادا سی کتاب دے یا طول کتابنوں کی بشک نایاب دے یا نظر پہ خوشحالی گی دادا سی کتاب دے یا طول کتابنوں کی بشک نایاب دے یا ندوی کی طول نظام دے اور مکمل یا دوی کی طول نظام دے اور مکمل یا دا قلی کتاب دے درب لم یزل او دا قلی کتاب دے درب لم یزل یا قلی پیغمبر میں دارنگ فرمائے یا چاچے قرآن زدہ کلو بیائی بلتخائی یا نخل پیغمبر میں دارنگ فرمائے یا چاچے قرآن زدہ کلو بیائی بلتخائی یا نتاسو کی ہم داغا خلق دی افضل یا تاسو کی ہم داغا خلق دی افضل یا دا قلی کتاب دے درب لم یزل او دا قلی کتاب دے درب لم یزل او زہدای شاکم سوال درب جلیلا یا اگر زویدہ قرآن مملرہ دلیلا او زہدای شاکم سوال درب جلیلا اگر زویدہ قرآن مملرہ دلیلا یا نمونگتا پیسان کے خاغل منزل یا مونگتا پیسان کے خاغل منزل یا دا قلی کتاب دے درب لم یزل